چوہدری صاحب، اج کوئی گل سناؤ، بڑی مزہ ہی آئی۔ گل تہانوں سنانا سادگی دی۔ ہاں جی۔ کہ بندے بڑے سادہ ہوندے نیں۔ ٹھیک۔ اسی نا مل چ گنا لے کے جاندے ہوندے ساں۔ اچھا۔ تے بیٹھے اک دن یار بیلی سارے، اکو پنڈ دے بندے۔ اچھا۔ تے اک منڈا ساڈا بھرا ہی اے، اوہنے آکھیا، میں نا جتی لیاونی شہروں۔ اچھا۔ تے میرے ٹرالے دا دھیان رکھیا جے۔ ٹھیک ہے۔ تے جے لین لون ٹرے تے میرا وی ٹرالا ٹور چھڈیا جے۔ صحیح۔ اسی آکھیا بھئی لے آ بھئی جتی توں، اوہنے آکھیا شادی یار اگوں آندی پئی، جتی لینی۔ اوہ جتی لین شہر چلا گیا تے اسی مل چ بہہ گئے۔ تے ساڈے ذہن چ مور شرارت آئی۔ اچھا۔ بھئی ایہہ جتی جڈی وی چنگی لے آوے نا، اچھا، آپاں آکھنا جتی بھیڑی۔ ٹھیک ہے۔ اوہ ساریاں نے صلاح بنا لئی۔ اوہ وچارا آپدی حیثیت مطابق چنگی جتی لیایا۔ ٹھیک ہے۔ اسی ہن وکھو وکھ ہو کے بہہ گئے۔ ہاں۔ اوہ جنہوں لیا کے جتی وکھاوے، اسی آکھیا یار چنگا بھلا معزز بندہ ہے، جتی کوئی چج دی لویں۔ ٹھیک۔ آہ جھوٹھ جیہی جتی توں لیاندی۔ اوہ دوجے نوں ٹکریا نا یار جتی لیاندی، اوہنے ایہہ کی یار جتی توں چک لیا، پھٹک پھٹک پچھوں کردی پھرے۔ ایہہ جتی توں لین گیا ہے، جتی سردار بندہ، جتی کوئی چنگی لویں آ۔ ہاں، ٹھیک۔ اوہ تیجے نوں وکھایا جا کے، اوہنے یار توں ایہہ جتی تینوں کنے لے دتی؟ ہاں، ٹھیک۔ توں سیانا بیانا بندہ ہے، جتی کوئی معزز بندہ ہے، جتی کوئی چنگی لے، کوئی 200-400 ودھ بھر دے آ۔ اوہدا دل چالو کرتا تسی۔ اوہنے حساب لایا جتی میری چگل اے۔ جیہڑے ہر بندے ایہہ گل آکھی جاندے۔ صحیح۔ اوہنے یار میں موڑ کے آنا جتی۔ اسی آکھیا موڑ آ۔ اوہ فیر شہر موڑن چلا گیا جتی۔ اگوں جمعے دا دن سی تے دکاناں بند ہو گئیاں تے اوہ بندہ وی کتے گھر چلا گیا۔ ٹھیک۔ تے اوہ پچھدا پچھدا نا اوہناں دے گھر اپڑ گیا۔ اچھا۔ تے جا کے اوہنوں آہندا، بوہا کھڑکایا تے اوہدی بیوی باہر نکلی اے، لالا کتھے ابا جی؟ اوہنے کی آکھنے ویرا؟ اے میں جتی لے گیا ہاں تے موڑنی۔ بھئی توں کملیا، توں اوہنوں آپ ہی شادی اے تے جتیاں لینیاں نیں۔ صحیح۔ تے اوہ آ کے دکان کھولے تے جتی موڑ لے۔ ٹھیک۔ تے توں اوتھے اوہنوں پیا آہنا بھئی جتی موڑنی، اوہ دکان کھولدا تیری جتی موڑن لئی۔ اوہنے ویرا اوہ گھر ہی کونی دا۔ چلو۔ اوتھوں وچارا چپ کر کے تے پچھاں آ گیا۔ تے آ کے اوہنے گل سنائی بھئی یار میرے نال تے ایس طرح ہوئی تے جتی کونی مڑی۔ تے ہتھ ہو گئے۔ تے اوہ ساڈے نال اک منڈا سی، اوہ کنڈکٹری کردا سی نال ٹرک تے، گنے والے دے۔ اوہ سی چوراں دے پنڈ دا۔ اچھا۔ اوہنے گل سنائی، اوہنے آکھیا بھئی میں تہانوں گل دسنا نا، میرا ابا کردا سی چوریاں تے ڈنگر چوری کردا سی۔ ٹھیک۔ تے اوہنے میرا ابا نا کتے مجھ چھڈ لیا چوری۔ تے تھبے جیڈا چڈا۔ اچھا۔ تے مجھ چنگی کھنی کھان مجھ۔ تے لیا کے بنھ دتی تے دو تناں دناں دی سوئی سی۔ اوہ جیہڑا بالٹی نیڑے، کٹا چھڈ کے نیڑے ہووے یا بالٹی نیڑے ہووے، اوہ آ مارے لت تے اوہ بالٹی مارے چلا کے۔ ٹھیک ہے۔ تے چڈا ایڈا تھن ددھ جو وگن، ددھ تھناں چ وگے پیا۔ اچھا۔ تے نیڑے نہ کسے نوں آون دیوے۔ صحیح۔ اوہ ابا میرا میرے دادے نوں آہندا بھئی میں اوہناں نوں پچھ کے آنا بھئی کیویں ملدی۔ اوہنے آکھیا کنجر دیا کنجرا۔ ہاں۔ نالے اوہناں دی مجھ بیڑے جیہڑی چھڈ لیا چوری، نالے اوہناں نوں پچھن ٹر پیا۔ ہاں۔ بھئی ایہہ کیویں ملدی؟ توں ضرور جتیاں کھائے گا۔ اوہنے آکھیا چومنی نہیں، ایہنوں ہن ایویں سوہا گل کرنا ہے۔ صحیح۔ اوہ چلا گیا۔ پچھدیاں پچھاندیاں شام نوں ڈیرے تے اپڑ گیا۔ السلام علیکم، وعلیکم السلام۔ ہاں جی۔ اوہنے بھائیا رات رہنی۔ اوہنے رہ لالا، بسم اللہ، حقہ ملے دا، روٹی ملے دی، بسترا ملے دا۔ تے رہ رات۔ اوہ رات رہ پیا، اوہ کول بہہ گیا، گلاں باتاں ہون لگ پیاں۔ تے اوہنے آکھیا، یار لالا توں کیویں آیا تے کدھروں جانا تے کدھروں آیا؟ اوہنے آکھیا، جانا آنا کی بھراوا، میرے ہو گئے بلد چوری۔ اچھا۔ تے میں آپدے بلد لبھدا پھرنا، کتوں بھاکھیا کردا پھرنا، اگوں بیجنی کنک، کتیاں آ گئی۔ تے بلد چوری کوئی کر لگیا کنجر۔ تے بلد ہتھے نہیں چڑھدے۔ اوہنے آکھیا، لالا چوریاں ہوندیاں بڑیاں پیاں نیں۔ ٹھیک۔ ساڈی وی پرسوں نا کل مجھ کوئی کھول لگیا کنجر۔ ٹھیک۔ پر گل ایہہ آ بھئی پیندا نہیں اوہنوں۔ ہاں، بالکل۔ اوہنے آکھیا، پیندا کیوں نہیں؟ اوہ لالا کیویں گل اے؟ اوہنے آکھیا بھئی اوہ لگی لون دے پہاڑے تے۔ اچھا۔ نمک دے پہاڑے تے۔ صحیح۔ تے نہ کسے نے نمک دا اوہدے اگے پہاڑا پاؤنا۔ ہاں۔ تے نہ اوہنے ددھ دینا۔ صحیح گل۔ اوہنے اچھا، اوہنے ہاں۔ سوہا گل ہو جاندا، پیندا نہیں جیہڑا لے گیا۔ اوہنے ٹھیک جی، اوہ سویر ہوئی، اوہنے سرگی ویلے اوہنے آکھیا بھئی لالا میں چلیا جے، میں ہن میرا پندھ کھوٹا ہوندا پیا۔ تے میں تاں چلیا، بلد لبھنے نیں۔ اوہ سدھا گھر آیا تے اوہنے آکھیا بھئی ایہدے اگے رکھو لون دی ڈلی۔ اوہ ایڈی لون دی ڈلی اوہدی کھرلی رکھی۔ اچھا۔ اوہنے دو جبھاں ماریاں تے اوہ تاں وی لتاں چوڑیاں کر کھڑی مجھ۔ واہ۔ کٹا چھڈیا، دو بالٹیاں بھریاں۔ واہ بئی واہ۔ تے اوہنے میرا ابا مجھ پچھ آیا اوہناں نوں بئی کیویں ملدی، تے ایہدے کولوں جتی نہیں مڑی۔ ہیں، ایہہ جتی موڑن گیا تے ایہدے کول جتی نہیں دکاندار نے موڑی۔ بس بھائی۔ سادگی دی انتہا اے۔ ہاں جی۔